والدین دی فضیلت دے حوالے نال احادیث مبارکہ سنیاں۔ ساری زندگی والدین دا ادب کرو، والدین دا مقام سمجھو۔ آیتاں حدیثاں سنیاں۔ اج دے سبق دے اندر اسی بیان کرانگے کہ والدین دے نافرمان دیاں سزاواں کنیاں کیا۔ خدا را اے چند منٹ دی ویڈیو دیکھے گا، میں آقا دیاں سچیاں اور سچیاں حدیثاں پیش کرن لگا، روح لرز جائے گی، دل دہل جائے گا۔ میرے روح کائنات جان دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، معراج دی رات میں جدوں جنت دی سیر کر لئی نا تے مینوں جہنم دا نظارہ کرایا گیا۔ میں ویکھیا تے کچھ لوگ اگ دیاں شاخاں دے نال جہنم دے وچ الٹے لٹکائے ہوئے نے۔ میں پوچھا جبریل جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا حبیب اللہ، یہ کون بدبخت نے؟ جدو یہ سوال کیتا نا تو جبریل امی عرض کردے نے، سونیا یہ او بدبخت نے جڑے دنیا تے اپنے والدین نو گالاں کڈدے سن۔ سونیا اج انہاں نو جہنم دے اندر آندھا منہ دے بل لٹکایا گیا ہے۔ سونیا اے والدین نو گالاں کڈن والی قوم ہے۔ خدا را ہوش کرو، غور کرو، کدھر اسی والدین رب العالمین نے قرآن تے اوف آکھن دا، میرے روح کائنات دی حدیث مبارکہ سن اوف تے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ رب العزت اگر اوف تو چھوٹا لفظ بھی چاہندا تے ارشاد فرما دیندا، او بھی والدین نہ کہن تے بندے نو سمجھا چھوڑتا کہ یہ نہیں کہنا۔ میرے روح کائنات جان دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ، والدین دا نافرمان عبرت پکڑے گا۔ اج اپنے من دے اندر نظر مار کے چیک کر، اج اپنا میزان، اپنا ترازو، اپنے دل دی تکڑی تول کے دس، اے جرم اسی تے نہیں کدھرے کر رہے، اے جرم میں تے نہیں کر رہا۔ اج کسے وال انگلی اٹھان تو پہلے اپنے گریبان جھانک کے اسی ویکھنا ہے، اسی والدین دے نافرمان تے نہیں، ساڑی کوئی عبادت قبول نہیں ہوئے گی۔ میرے روح کائنات جان دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اگر وہ صائم الدہر ہوئے، دن دے روزے رکھن والا ہوئے، اور اس ساریاں راتاں جاگ کے اللہ دی عبادت کرن والا ہوئے، لیکن والدین نافرمان ہوئے گا، رب اس دی عبادت نو قبول نہیں کرے گا۔ میرے روح کائنات جان دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے صحابہ، اے میرے غلاموں، اللہ رب العزت اس انسان دی قبر دے اندر زمین دے ذریاں دے برابر، پانی دے قطریاں دے برابر انگار بھر دے گا۔ صحابہ رد کردے نے، سونیا اے کیڑے لوگ ہون گے جنہاں دیاں قبراں وچ رب العالمین انگار بھرے گا؟ تو رب العالمین دے پیارے حبیب آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے او لوگ ہون گے جنہاں دیاں قبراں وچ زمین دے ذریاں دے برابر، مٹی دے ذریاں دے برابر، ریت دے ذریاں دے برابر، بارش دے قطریاں دے برابر، پانی دے قطریاں دے برابر انگار بھرے جان گے۔ وہ بدبخت والدین دے نافرمان ہون گے، والدین نو گالاں کڈن والے ہون گے۔ میرے روح کائنات جان دو عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جدو والدین دا نافرمان اس دنیا تو جاندا ہے، قبر دے اندر رکھیا جاندا ہے، قبر نو حکم ہوندا ہے، اے قبر، قبر اللہ رب العزت دے حکم دے مطابق دور تک پھیل جاندی ہے اور آپس وچ ملدی ہے، حتیٰ کہ اس والدین دے نافرمان دیاں پسلیاں ایک دوجے دے اندر پیوست ہو جاندیاں، دائیاں پسلیاں سجے پاسے والیاں کھبے پاسے، دائیں سائڈ والیاں بائیں سائڈ دے وچ پیوست ہو جاندیاں نے، اور یہ عذاب تا صبح قیامت اس تے جاری و ساری رکھے گا۔ اے دوستو ذرا غور تے کرو، کدھر ایسی والدین نو اف تے نہیں کر رہے۔ میرے آقا دا غلام ہوئے، نام ہوئے حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ، تے کلمہ زبان تے جاری نہیں ہو رہا، روح پرواز نہیں کر دی پئی، تے صحابہ کو پوچھا، اے میرے غلاموں اس دا کوئی زندہ ہے؟ عرض کیتی اس دی ماں زندہ ہے۔ تے ماں کو پوچھا، اے تینوں ناراض تے نہیں کردا، تنگ تے نہیں کردا؟ عرض کردی، سونیا ہور تے کچھ نہیں کہندا سی، تچھی نظر نال ویکھدا سی جڑی میرے دل تے مینوں ناگوار گزردی سی۔ تو میرے روح کائنات نے فرمایا، اس نو تو معاف فرما دے۔ اس ماں نے جدو معاف فرمایا تو اس دے رب نے بھی اس نو معاف فرما دیتا۔
تو دوستو اپنی زندگی سنوارنے کی کوشش کرو۔ ایک مدت سے میری ماں نہیں سوئی ہے، میں نے ایک بار کہا تھا مجھے ڈر لگتا ہے۔